کی جناب والا پھر وجد ہی آکھیا جائے گا نا، اور کوئی ادامانی مفہوم نہیں لیا جائے گا۔ ادب دا تقاضا بھی یہ وے جنوں صوفی راتا مسلیاں تے درود و سلام پڑھ کے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ دے نغمے درود و سلام دیاں ڈھالیاں پیش کر کے آکھن کدیا وہ غریباں دے لاکھ دیا وہ کدیا وہ یا سیدی یا رسول اللہ کدیا وہ محلے یا رسول اللہ گناہگاراں راہ تیرے نے ملے۔ آؤ عزیزان گرامی، امام الانبیاء علیہ السلام احد پہاڑ تے تشریف لے گئے نے، پہاڑ وجد وچ آ گیا وے، بولو پہاڑ، آنکھو پہاڑ وجد وچ آ کے جھومیا۔ امام الانبیاء علیہ السلام نے انج کر کے اپنی ایڑی مبارک دی، انج کر کے جنبش ایڑی مبارک نو دیتی، ایڑی مبارک انج کر کے پہاڑ دی چوٹی تے لائی، فرمایا احد ٹھہر جاؤ، تیرے تے ایک نبی ایک صدیق دو شہید موجود نے۔ ایک نبی ہے ایک صدیق ہے تے دو، انہاں دا کی بنے گا جڑے آندے نے نبی کو دیوار کے پیچھے کا علم نہیں۔ بخاری شریف وچ حدیث نہ ہوئے میں زبان کٹاؤن واسطے تیار ہاں، ہوئے زبان کٹاں گا نہیں آکھاں گا آ تمہیں کملی والے کریم آقا دا صدقے دل نال کلمہ پڑھ کے مصطفیٰ تے پکا ایمان رکھ کے، امام الانبیاء تے پکا ایمان رکھ، دین نو دین سمجھ، اسلام نو اسلام سمجھ، عقیدہ صحیح لے کے قبر چ جا، غلط عقیدہ لے کے گئے ہوں قبر چلیتر مار مار بوتھا ونگا کر دینا فرشتے۔ یاد رکھ لے نبی کریم امام الانبیاء نے فرمایا احد ٹھہر جا، تیرے تے ایک صدیق ایک نبی ایک صدیق دو شہید کھڑے۔ احد رک گیا۔ دسو پہاڑ دے کان ہوندے نے، زبان ہوندی، ذہن عقل شعور، وہ کتھے پی ایچ ڈی کیتی سی، کس جگہ تے کس کالج اور یونیورسٹی دی سند سی، احد پہاڑ دے کول۔ پتہ چلیا پتھراں نال بھی نبی کلام کرے، پتھر بھی کلام سمجھ جاندے، پتھر بھی کلام سمجھ، ادب اینو آہدے پتھر بھی کلام سمجھ جاندے۔ سرکار نے فرمایا ایک نبی ایک صدیق دو شہید۔ آقا نے پہلا دستا فرمایا یاد رکھیا جے لوکو میرا عمر بھی شہید ہوئے گا تے میرا عثمان بھی شہید ہوئے گا۔ خبر دے دیتی، علم غیب اور کنوں آندے نے، پہلا خبر دے دیتی فرمایا میرا عمر بھی شہید ہے تے میرا عثمان بھی شہید ہے۔ آؤ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ کڈا اچھا اللہ نے مرتبہ دیتا، کڈا اعلیٰ مقام عطا فرمایا ہے۔ پھر جدو سرکار نے فرما دیتا سی نا تے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نے دعا مانگ دے سن اللہم ارزقنی شہادتاً فی سبیلکا وجعل موتی فی بلدی رسولکا، اللہ میں نو موت دے تے شہادت دی موت دے۔ سبحان اللہ، یا اللہ میں نو موت دے وی تے شہادت دی موت دے وی تے یا رب العالمین ہور کدرے بھی موت نہ دے وی وجعل موتی فی بلدی رسولکا، یا اللہ مدینہ پاک وچ موت آوے، شہادت تے آوے تے مدینہ پاک وچ موت آوے، کیونکہ عمر ابن خطاب دا عقیدہ تے ایمان ہے وے، آپ دا وجدان ہے وے، جے موت آوے مدینے وچ تے پھر سمجھو حیاتی ہے، جے موت آوے تے پھر سمجھو
امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے مدینے وچ مرن والا ایمان اتے مرن والا آقا فرما دے نے میں قیامت نو او دی شفاعت دا ذمہ دار ہاں جے موت آوے مدینے وچ تے پھر سمجھو حیاتی وگرنہ موت تو بدتر ہے جینا یا رسول اللہ وگرنہ موت تو بدتر ہے جینا آؤ جناب عمر ابن خطاب دی بارگاہ دے اندر خراج تحسین پیش کر دے جائیے کون عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت ہے آپ امیر المومنین مدینہ طیبہ دی ریاست دے مدینہ شہر دی ریاست دے امیر المومنین نے 22 لاکھ مربع میل تے حکمرانی کرنے والا عمر 22 لاکھ مربع میل دا حکمران او عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے دور وچ کوئی ظلم ہویا بولو تے صحیح کوئی ظلم ہویا کوئی جبر ہویا کوئی انسان تے انسان رہے رب محمد دی قسم حضرت عمر ابن خطاب دا دور ایڈا پاک دور سی کسے جانور دی جرت نہیں سی کہ کسے دوجی فصل وچ منہ مار جاؤ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نے فرمایا اگر میرے دور حکومت دے اندر دریائے دجلہ دے پل دے پھٹیاں دے وچ کسے کتے یا بکری دا پیر پھس جاوے بھوک نال بلکدا پیاس نال ترسدا مر جاوے کل نو عمر ابن خطاب دی رب دی بارگاہ دے وچ اے دا بھی حساب عمر نو دینا پے گا پتہ چلیا کوئی جانور بھی فاروق اعظم دی حکومت دے وچ پریشان ہویا بندے تے بندے رہے کوئی جانور بھی پریشان نہیں ہویا ویلے دے حکمرانوں غور کرو حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ